پڑھ کلمہ دل وچ بغض رکھیں، تیرے اس ایمان دا کی فائدہ، جد اندر دمر انسان جاوے، اس زندہ جان دا کی فائدہ، تے جدے ہوندیاں چوری چور کرے، پھر اس نگران دا کی فائدہ، جیڑی رب دا قرآن پڑھ دی نہیں، اس بیکار زبان دا کی فائدہ۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات، اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اس مالک نے سانو مغرب دی نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی۔ اللہ رب العالمین ساڈی حاضری اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نوازے۔ ربیع الاول دا مہینہ 1447 ہجری، مغرب دی نماز تو بعد 8 ربیع الاول شروع ہو چکی، اور اس سال نو سیرت دا سال قرار دیتا گیا۔ نبی پاک علیہ السلام نو اس دنیا کائنات دے اندر آیا تقریباً 1500 سال گزر گئے۔ آج تو 1500 سال قبل رحمت کائنات علیہ السلام اس کائنات دے اندر تشریف لے کے آئے، اور نبی پاک علیہ السلام دی آمد دے حوالے نال آپ دی بیست دے حوالے نال، آپ دی ولادت دے حوالے نال ان ایام دے اندر آپ دی سیرت اور کردار، آپ دی ولادت و سعادت دا تذکرہ کیتا جاندا ہے۔ میں قرآن پاک دے 2 مقاماتوں تساں احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کیتی۔ اللہ تعالی نے ان دونوں مقامات تے نبی پاک علیہ السلام دی آمد دا بھی تذکرہ کیتا ہے، اور آپ دے آن تو پہلے دے حالات دا بھی تذکرہ کیتا ہے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُمْ مِنْهَا۔ فرمایا یاد کرو ویلا جدوں تسی آپس دے اندر ایک دوسرے دے دشمن سو، اللہ نے اپنا فضل کیتا، نبی پاک اس کائنات دے اندر تشریف لے آئے، سونے نے تواڈیاں دشمنیاں ختم کر کے آپس دے اندر تانوں بھائی بھائی بناتا، اور حالات دے سن وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ۔ فرمایا تسی جہنم دے کنارے تے پہنچ چکے سو، میرے پیغمبر نے آ کے فَأَنْقَذَكُمْ مِنْهَا جہنم تو بچا کے تانوں جنت دے رستے تے لگایا۔ اور دوسری حدیث ہے نبی پاک نے فرمایا میری مثال اس آگ جلان والے دی مثال ہے کہ ایک بندے نے آگ جلائی، اے پروانے اڈ اڈ کے اس آگ دے اندر گرن دی کوشش کر دے نے تے انہاں نوں آگ تو بچا رہے ہیں۔ ایویں ہی تواڈی تے میری مثال ہے، آپ فرماندے نے تسی دوڑ دوڑ کے جہنم وال جاندے ہو، میں تواڈیاں کمراں تو پکڑ کر کے جہنم تو بچا کے جنت دا رستہ دکھلا رہے ہیں۔ یعنی اس قرآن پاک دی آیت تو پتہ چل رہا ہے کہ نبی پاک دے آن دا مقصد دے سی کہ بھولی ہوئی قوم نو سیدھے راہ تے لانا۔ لیکن بڑی معذرت دے نال اسی اہل حدیث، اسی اہل سنت، اسی بریلوی دیوبندی وہابی،
اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام نال محبت دے دعوے بڑے کیتے، ہر بندے دا محبت دا دعوی کہندا ہے اسی زیادہ نبی پاک نال پیار کرنے ہیں، لیکن ساڈے عمل اور کردار دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت دا او رنگ اور آپ جو پیغام تے مقصد لے کے آئے وہ نظر نہیں آندا۔ آئیے میں انشاءاللہ تھوڑے جے وقت دے اندر رحمت کائنات علیہ الصلوۃ والسلام کس مقصد واسطے آئے تساں احباب دے سامنے رکھنا چاہواں گا۔ دعا کرنا اللہ تعالی شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا والذی بعث فی الامیین رسولا رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا وہ ذات جن نے مبعوث فرمایا اپنے رسول نو امیین لوگاں وال، یہ ساڈے رسول آئے انہاں دے وچوں آئے تے ساڈے نبی دے آن دا مقصد کیے انہاں نو قرآن پاک پڑھ پڑھ کے سنانا، انہاں دا تزکیہ کرنا، انہاں نو کتاب حکمت دی تعلیم دینا، اور میرے پیغمبر دے آن تو پہلا اللہ فرماندے نے ہر پاسے جہالتیں جہالتاں سن، ہر پاسے زلالتیں زلالتاں سن، ہر پاسے گمراہیاں گمراہیاں سن، ساڈے نبی نے آ کے جہالتاں وچوں کڈ کے زلالتاں وچوں کڈ کے لوکاں نو ہدایت دے رستے تے چلایا۔ تین باتاں اس آیا مبارکہ دے اندر نبی پاک دی آمد دے حوالے نال بیان ہوئیاں نے۔ پہلی بات رحمت کائنات علیہ الصلوۃ والسلام لوگاں نو قرآن پڑھ کے سنان واسطے آئے۔ اللہ دی قسم ہے میرے پیغمبر نے قرآن پاک دے 30 پارے اپنی امت نو پڑھ کے سنائے۔ میرے پیغمبر نے ایک قرآن پاک دیاں تلاوتاں کر کے وکھائیاں، اور اس قدر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اللہ دا قرآن پڑھے۔ آپ راتاں نو کھڑے ہو جاندے مصلی تے، ساری رات میرے پیغمبر دی اللہ دا قرآن پڑھ دیاں گزر جاندی۔ آسمان والے رب نے قرآن پاک نازل فرمایا، فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ فرمایا سنیو نہ ساری رات جاگیا کرو، ادھی رات آرام کریا کرو، ادھی رات قیام کریا کرو۔ حضرت شیخ الحدیث صاحب تشریف فرما نے میں اللہ دی قسم نبی پاک دے بارے حدیث پاک کے اندر پڑھے، میرے پیغمبر ایک رکعت دے اندر سورہ بقرہ تے سورہ آل عمران سورہ نساء تینے سورتاں پڑھ چھڑیا کر دے۔ انہا قرآن پڑھیا میرے پیغمبر نے۔ اللہ نے ذمہ داریاں جو لگائیاں سن امت نو قرآن پڑھ کے سنانے، میرے پیغمبر نے 30 پارے قرآن پاک دے پڑھ کے سنائے۔ ایک قرآن ہی سی جن نے ابو بکر نو صدیق بنا دیتا، ایک قرآن ہی سی جن نے عمر نو فاروق بنا دیتا، ایک قرآن ہی سی جن نے عثمان نو حیات دا پیکر بنا دیتا، ایک قرآن ہی سی جن نے علی نو قیدر قرار بنا دیتا، ایک قرآن ہی سی جن نے اللہ دی قسم کاڑے رنگ والے بلال نو مؤذن رسول بنا دیتا، عبداللہ بن عباس نو مفسر قرآن بنا دیتا۔ میرے پیغمبر قرآن پڑھ دے گئے نے، صحابہ سن دے گئے نے، اللہ تعالیٰ انہاں نو عزتاں عطا کردہ گیا ہے۔
میرے نبی دے آن دا پہلا مقصد لوگاں تک قرآن پاک دیاں ایتاں پہنچانا، قرآن پاک دی تلاوت کرنا، لوگاں دے سامنے اللہ دا قرآن پڑھنا۔ معذرت دین گسا نہ کریا دے، ربیع الاول دی آج 8 تاریخ ہے، وہابی کہندے نے سانو نبی پاک دی آمد دی خوشی ہے، دیوبندی کہندے نے سانو نبی پاک دی آمد دی خوشی ہے، بریلوی کہندے نے سانو نبی پاک دی آمد دی خوشی ہے، لیکن ساڈے گھر دے اندر قرآن پاک پڑھیا جاندا ہے؟ بڑی مشکل گل ہے۔ جے میں سارے دے ہاتھ کھڑے کراواں نا تے مینوں 50% بھی بندے نہیں لبنے جنہاں دے گھراں دے اندر اللہ دا قرآن پڑھیا جاندا ہے۔ او گھراں دے اندر پڑھیا جانا تے دور دی گل ہے، جڑے 5 وقت دے نمازی نے انہاں نوں قرآن کھولیاں کئی سال ہو گئے نے۔ میں ویکھیا 5 وقت دے نمازیاں نوں کئی سال ہو گئے نے قرآن پاک کھول کے نہیں ویکھیا۔ حالا نبی پاک دی آمد دا پہلا مقصد کی سی؟ اللہ دے قرآن دی تلاوت جڑی اسی چھڑ دیتی ہے، جڑی اسی بھلا دیتی ہے۔ آئیے ویر سونیوں پہلا پیغام نبی پاک دی آمد دا، اللہ دے قرآن نو سینے لگائیے، اللہ سلاباں تو جان چھڑا دے گا، اللہ امتحاناں تو جان چھڑا دے گا، اللہ عذاباں تو جان چھڑا دے گا، اللہ پریشانیاں تو جان چھڑا دے گا۔ اللہ دی قسمیں میں قرآن پاک دی آیات دی روشنی دے اندر اور نبی پاک دی احادیث دی روشنی دے اندر اے علا وجہ البصیرہ کہنا چاہنا، جدوں دا اسی قرآن چھڑے اودوں دا ذلت تے رسوائی ساڈا مقدر بن گئی ہے۔ سیلاب ایویں نہیں آندے پے، عذاب ایویں نہیں آندے پے، زلزلے ایویں نہیں آندے پے، اے بیماریاں دا سیلاب بھی اے بھی ایک عذاب ہے۔ ہسپتال بھرے پے نے، اللہ دی قسمیں گھر دے اندر جننے لوگ نے او انہاں دے اندروں تقریباً 90% لوگ بیمار نظر آندے نے۔ ہر گھر دے اندر ایک الگ میڈیکل سٹور بنے ہیں، اس قدر بیماریاں نے کہ ہر گھر دا ہر بندہ ڈاکٹر بن چکے ہیں۔ رات دی وجہ اے اسی قرآن نو چھڑ دیتے، ہر طرفوں سانو پریشانیاں نے گھیر لیے۔ انشاءاللہ اج دے درس وچوں پہلا سبق لے کے جانے، پاویں کھانا لبے نہ لبے، پانی لبے نہ لبے، روزانہ دی بنیاد تے قرآن پڑھنا ہے، پاویں قرآن پاک دا ایک صفحہ پڑھنا ہے انشاءاللہ۔ پڑھو گے اللہ دے قرآن دی تلاوت کرو گے۔ بزرگ بیٹھے نے کئی دفعہ نا، بزرگ جلسے تو بعد تقریر تو بعد مل دے نے، حضرت جی اسی تے ایویں زندگی گزار دیتی، قرآن نہیں پڑھ سکے، ہن اسی کی کریے؟ کئی تے بزرگ ان دیاں گلاں کردے، حضرت جی اسی قرآن نہیں پڑھ سکے تے قرآن کھول کے اتے انگلیاں پھیریے سانو ثواب ملے گا۔ میں کہا بابا جی انگلیاں کیوں پھیرنیاں نے؟ تہاڈی مسجد دے امام صاحب بیٹھے نے، روزانہ دا ایک لفظ ہی سکھ لو، روزانہ دا ایک نماز ٹائم ایک لفظ ہی یاد کر لیا کرو، انشاءاللہ اے 30 دنوں وچ کوئی تے ایک ادھا صفحہ پڑھ لو گے۔ حضرات آئیے قرآن پاک نال جڑ جائیے، قرآن پاک نال محبت کیجئے، قرآن پاک نال پیار کیجئے۔ میرے پیغمبر نے قرآن پڑھیا، اللہ دی قسمیں لوگاں سنیا، نبی پاک دی زندگی دے کئی ایسے واقعات نے سونے نے قرآن پڑھ کے سنایا، صحابہ دیاں زندگیاں تے اثر ہویا۔ لیکن مثال لیجئے صحیح مسلم دی روایت ہے، رحمت کائنات جناب محمد، بولو ذرا صلی اللہ ہو، ایویں 5-10 منٹ نے اے نہ ہوے تانوں بلاندے ہیں لنگ جان۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، سارے جگ دے معلم میرے مصطفیٰ، جن بدوان کلمہ پڑا چھوڑے، سارے جگ دے معلم میرے مصطفیٰ، جن بدوان کلمہ پڑا چھوڑیے، رب دی جنت نو رستہ ہے جاندہ کیڑا، ساڈے مرشد نے سانو دسا چھوڑے۔ صدقے جاواں رب دا قرآن پڑھی پڑھی کہ کیتا بیان اس دی وحدانیت دا کیتا اعلان۔ رب دا قرآن پڑھی پڑھی کہ کیتا بیان اس دی وحدانیت دا کیتا اعلان۔ جیڑے گجیران تے شجیران نو سن پوج دے، ایک
کو اللہ دے دار تے جھکا چھوڑے اللہ اللہ میں قربان جاواں نبی پاک دے صحابی حضرت جریر بیان کر دینے ایک دن نبی پاک تشریف فرما ایک قافلہ آئے انہاں دے پیر بھی ننگے نے تینہ ایک ایک چادر لے کے گرم چادراں لے کے اپنے جسم نو ٹکیاں ہوئے ٹڈوں بھکھے نے تے پیروں ننگے نے میرے پیغمبر علیہ السلام نے انہاں دی کفیت ویکھی نا رحمت کائنات علیہ السلام پریشان ہو گئے نبی پاک کولوں اپنے امتیاں دا دکھ ویکھیا جاندا انہاں دی بھکھ نبی پاک کولوں برداشت ہوئی اے پیروں ننگے ٹڈوں بھکھے تے جسم تے جناب اے پاریاں گرمی دے سیزن دے اندر ایک چادر لے کے تے اپنے جسم نو ٹکیا ہے تے میرے پیغمبر پریشان ہو گئے آپ دے چہرے تو پریشانی دے اثرات ظاہر ہو رہے سن آپ تشریف لے آئے آپ فرماندے نے بلال اذان پڑھ زور دی نماز دا ٹائم ہو گیا اذان پڑھی بلال نے نبی پاک نے نماز پڑھائی آپ کھڑے ہو گئے اللہ اکبر توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے خطبہ ارشاد فرمایا نال اللہ دا قرآن پڑھے آؤ بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کانا علیکم رقیبا پھر نبی پاک سورہ حشر دی آیا مبارکہ پڑھ دینے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا نبی پاک نے دو ایتاں پڑھیاں نے تے رحمت کائنات فرماندے نے میرے صحابہ تواڈے واسطے لازم ہے جدے کولے گندم موجود ہے اپنے بھراواں واسطے گندم لے کے آئے جدے کولے کھجوراں موجود نے اپنے بھراواں واسطے کھجوراں لے کے آئے جدے کولے درم موجود نے انہاں اپنے بھراواں واسطے درم لے کے آئے جنہاں کولے دینار موجود نے اپنے بھراواں واسطے دینار لے کے آئے میرے پیغمبر نے اعلان کیتا ہے رب دا قرآن پڑھ کے سنائے اللہ دی قسمیں ویدیاں انہاں غریب صحابہ واسطے مال دا ایک ڈھیر لگ جاندا ہے کھجوراں الگ پئیاں نے گندم الگ پئی ہے درم و دینار الگ پے نے کپڑے الگ پے نے صحابی بیان کر دینے اوہو چہرہ نبی پاک دا جڑا انہاں بھکھیاں صحابہ دے دکھ دی وجہ کر کے پریشان نظر آ رہا سی میرے پیغمبر دے صحابہ دی معاونت ہوئی ہے صحابی کہندے نے آپ دا چہرہ انج چمکدا پیا سی جویں سونا چمکدا ہوندا ہے جویں گولڈ چمکدا ہوندا ہے میرے پیغمبر خوش ہوندے پے تے فرماندے پے نے جڑا بندہ نیکی دا آغاز کر دے تے اونوں ویکھ کے جڑا بندہ نیکی کردا ہے جب تک نیکی دا سلسلہ جاری رہندا ہے نیکی دا آغاز کرن والے نوں ثواب ہوندا رہندا ہے حضرات ایڈی لمبی حدیث سنان دا مقصد دے وے یہ در قرآن نبی پاک صحابہ نو پڑھ کے سنان دے سن ادھر صحابہ قرآن تے عمل کر کے وکھا دے سن قاری صاحب روزانہ مغرب دی نماز اندر قرآن پڑھ دینے پر ساڈے دلاں تے اثر کوئی نہیں ہوندا حضرت صاحب روزانہ فجر دی نماز اندر پوری سورہ سجدہ پڑھ چھڑ دینے جمعے والے دن پر ساڈے دلاں تے اثر کوئی نہیں ہوندا قرآن کہندا ولو ترا اذ المجرمون ناکسوا رؤوسہم عند ربہم ربنا ابصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا انا موقنون اللہ
مجرمان دا تذکرہ کر رہے ہیں. فرماندے نے کائنات دے رب فرمایا کل قیامت والے دن مجرم لوگ آن گے تے کہن گے اللہ ایک موقع دے دے دنیا تے چلے جائیے تے جا کے نیکیاں کر لئیے. اللہ اے قرآن ہر جمعے والے دن پڑھیا جاندے پر ساڈے تے اثر ہوندا. مجرم لوگ رب دی بارگاہ اندر جا کے کہن گے اللہ ایک واری دنیا تے بھیج دے. رو رو کیسن دنیا اندر بھیج ربا ایک واری ہیں اللہ ایک موقع دے دے دنیا تے جا کے نیکیاں کریے تے ادوں موقع ملنا ادوں وقت ملنا. اے رب نے موقع دیتا ہے. قرآن ادانہ پڑھیا جاندہ ہے. صحابہ سن دے سن قرآن پاک دی ایتاں دی عملی تفسیر تے تصویر بن کے وکھا دیں دے سن. اسی قرآن سن کے جمیں آنے ہیں مسیحتے اوہ ٹر جانے ہیں. زندگی دندر کدی تبدیلی آئی کی منیا نبی پاک دی آمد نو کی سمجھیا نبی پاک دی آمد دے مقصد نو. دوسرا مقصد میرے پیغمبر دا وَيُزَكِّيهِمْ نبی پاک اپنے امتیاں دا تزکیہ کرن واسطے آئے. اللہ اکبر اللہ بڑیاں ساریاں مثالاں دتیاں جا سکدیاں نے. چھوٹی جی مثال دیواں نبی پاک نے امت دا تزکیہ دیتا کیتا. رحمت کائنات فرماندے نے برے بندے دی تے اچھے بندے دی صحبت دی مثال لے میں ہی ہے. جویں بندہ اے کستوری ویچن والے کول بیٹھ جاندا ہے یا لوہار کول بیٹھ جاندا ہے. اے خوشبو ویچن والے کول بندہ بیندا ہے نا او دے کول بندہ کچھ خریدے نہ خریدے خوشبو آندی رہندی ہے یا او بطور تحفہ دے دیندا ہے. اے دے کول بیٹھن دا فائدہ ہی ہوندا ہے نقصان ہوندا. او خوشبو والے کول بیٹھن دا نقصان ہوندا فائدہ ہی ہوندا ہے. تے بندہ بیٹھے اے پٹھی چلان والے کولے بندہ قریب بیٹھے گا تنکے اڈن گے کپڑے چھڑن گے بدبو آئے گی. نبی پاک فرماندے نے ایویں چنگے تے برے بندے دی صحبت دی مثال ہے. نیکاں کولے بیٹھو گے تے نیکی دی خوشبو آئے گی اور بریاں کولے بیٹھو گے تے برائی دی خوشبو آئے گی برائی دی بدبو آئے گی. حضرات آئیے میں درخواست کراں گا بڑی معذرت نال غصہ نہ کرنا. میں اپنی چند منٹ دی گفتگو نو با مقصد بنانا چاہنا. اس وقت میرے معاشرے دا سب تو بڑا مسئلہ ہے بری صحبت ہے بری دوستی ہے برا یارانہ ہے. اللہ دی قسمیں اے برے یارانیاں نے ساڈے معاشرے نو تباہ کر دیتا برباد کر دیتا. مسلمان دا بیٹا ہے شراب دا عادی بن گیا ہے. مسلمان دا اہل حدیث دا دیوبندی دا بریلوی دا بیٹا ہے زانی بن گیا ہے. مسلمان دا بیٹا ہے اے جناب جواری بن گیا ہے. مسلمان دا بیٹا ہے ٹک ٹاک تے بےہودگی ویکھنا اے دا روزانہ دی رات دا وتیرا بن گیا ہے. او دی وجہ اے ہوئی ہے کہ مسلمان نے اپنی اولاد واسطے اچھی صحبت دا انتخاب نہیں کیتا اچھی یاری دا انتخاب نہیں کیتا اچھے سوسائٹی دا انتخاب نہیں کیتا. میرے بھائی اگر آج بھی اسی اپنی اولاد نو اس غلط یارانے تو نہ روکیا کل قیامت دا دن ہوئے گا اے ہو اولاد ہوئے گی روے گی کرلاوے گی اور کہن گے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا. ہائے کاش دنیا تے میرا یارانہ چنگا ہوندا. ہائے کاش میں دنیا تے فلاں شرابی دے کول نہ بیندا فلاں زانی دے کول نہ بیندا. اور ویر سونیو فیصلہ بادوں آیا طالب علم ہاتھ بن کے درخواست کر دے یاریاں نمازیاں نہ لایا کرو یاریاں نیک لوگاں نہ لایا کرو اور یاریاں تلاوت کرن والیاں نہ لایا کرو یاریاں تہجد پڑھن والیاں نہ لایا کرو. جدوں مرنا ہے نا میں ویکھیا ہے ادھر چار پئی ہوندی ہے او یار جنہاں نال 5-5 گھنٹے گزار دیندا سی انہاں دی زباناں تے جملے ہوندے نے حضرت جی جلدی جنازہ پڑھاؤ سانو اور بھی بڑے کم نے. ایک آدھا یارانہ تیرے جنازے واسطے 5 منٹ نہیں کٹ سکدے جنہاں واسطے 5-5 گھنٹے ضائع کر دیندا رہے. یارانہ اچھا کر لے ویر سونیا اگر اپنی دنیا آخرت سوارنا چاہنے یاری اچھی بنا لے دوستی اچھی بنا لے اپنا بیٹھنا اٹھنا نیک لوگوں بنا لے. اللہ دی قسمیں بڑیاں ساریاں مثالاں یاد جنا ایک بندہ صرف اچھی صحبت دی وجہ کر کے انہیں ارادہ کیتا سی اچھی صحبت دا اور جڑا آخری وقت اپنی بستی وچوں مجرمان دی بستی وچوں نکل کے نیک لوگاں دی بستی وال جا رہا سی صرف انہیں ارادہ کیتا سی نیک لوگاں دی بستی وال جان دا رب نو ایڈا چنگا لگے اللہ نے معاف کر کے جنت دا داخلہ عطا کر چھڑیا.
یارانہ چنگا ہونا چاہیے. یارانہ کنہاں نال ہونا چاہیے؟ نیک لوگاں نال. آج اسی دیکھیے کہ ساڈا یارانہ کیسا ہے، ساڈی دوستی کیسی ہے. اسی تے مطلب دے دوست ہاں، مطلب دے یار ہاں. نا ویر سونیاں او دنیا اور آخرت نو مد نظر رکھ دے ہویاں یارانہ لگایا کر. آئیے تیسری بات نبی پاک نے آ کے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، لوگاں نو کتاب حکمت دی تعلیم دیتی. اللہ دی قسمیں سیاستہ دیاں ساریاں کتاباں نبی پاک دی تعلیم ہے. آج بھی کو بندہ نبی پاک دی انہاں احادیث نو پڑھ کے اپنی زندگی نو سنوار سکدے. اج ساڈے معاشرے دی تباہی دا سبب بے ہوئی ہے اسی تعلیم مصطفیٰ نو نہیں اپنایا. آپ دی آمد دے مقصد نو نہیں سمجھیا. چنڈیاں لا لیاں، بازار سجا لے، لیٹاں لگا لیاں، نعرے لگا لے، جلوس کڈ لے، جلسے کرا لے، کانفرنساں کرا لیاں. اسی اپنے آپ نو وڈا محب ثابت کر لیا، لیکن عمل دے اندر ساڈے کوئی چیز نظر نہیں آندی. عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی. یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے. حضرات آئیے اپنی زندگی دے اندر تبدیلی لے آئیے، اپنی زندگی دے اندر انقلاب لے آئیے، اپنی زندگی نو بدلیے. اور سلام دے حوالے نال میں ایک درخواست کر کے بات ختم کراں. اج نبی پاک دی تعلیمات نو بلایا، میرے پیغمبر دی تعلیم دے اندروں سب تو بڑا سبق نبی پاک نے حیات دی تعلیم دتی، اپنی امت نو حیات دا پیغام دتا. اج ساڈے معاشرے دے اندر مینوں دسو کوئی ایسا پنڈ دسو، کوئی ایسا شہر دسو، کوئی ایسی بستی دسو، کوئی ایسا محلہ دسو جتھے بے حیائی نہ ہوئے. اگے میں کہندا ہنا ایک وقت ہوندا سی کہ کسے گھر دا بچہ سینمے دے اندر چلا جاندا سی، لوگ او دے نال اپنی بیٹی دا رشتہ نہیں سی کردے. اے منڈا آوارا ہو گیا ہے، اے سینمے جان لگی ہے. تے ہن ماشاءاللہ آپ 3.5 لاکھ دا آئی فون خرید کر کے دیتے ہے. اے ساری رات بےہودگی ویندا رہندا ہے، ساری رات دی بے حیائی دے اندر گزر جاندی ہے. اور یاد رکھیے رب دا فیصلہ، میرے محبوب دی حدیث اذا ظہرت الزنا والربا فی قریۃ فقد احلوا بانفسہم عذاب اللہ. نبی پاک فرماندے نے جس بستی دے اندر 2 گناہ عام ہو جان اوتھے اللہ دا عذاب لازم آیا کر دے. جتھے سود عام ہو جائے اور جتھے زنا عام ہو جائے اوتھے اللہ دا عذاب ضرور اتریا کر دے. کدوں توبہ کرنی ہے؟ اے لوگ کہندے نے جی خیبر پختونخوا دے علاقے دے اندر بادل پھٹے نے تے ادھر ہی پھٹے نے، ایتھوں ساڈی تے بچت ہوگی. جی اوتھے بادل پھٹ سکدے نے تے ایتھے زمین بھی پھٹ سکدی. کدوں توبہ کریں گا؟ رب کولوں ڈر نہیں لگدا؟ زلزلے ڈرا رہے نے، سیلاب ڈرا رہے نے، سانو آفتاں مصیبتاں اے پریشانیاں ڈرا رہی نے، لیکن اسی ٹس تو مس سیلاب تو پہلے بھی مسیتاں خالی تے سیلاب تو بعد بھی. بولو علماء دی بحث چل رہی ہے جی یہ سیلاب عذاب ہے کہ ازمائش ہے. میں تے کہنا میں طالب علم ہاں، یہ سیلاب عذاب ہے. سیلاب کی ہے؟ او دی وجہ ہے کہ جڑا امتحان تے ازمائش ہوندی نا مومن تے، بندہ او دے نال رب دے قریب ہو جاندا ہے. مومن تے جدوں امتحان آندا ہے، ازمائش آندی ہے، امتحان تے ازمائش تو بعد رب دے، بولو اسی رب دے قریب ہوئے ہیں. جی میں پہلے مسجداں ویلیاں سن ہون بھی، جی میں پہلے قرآن پاک بند پے سن ہون بھی، نہ کسی نے نماز دا رخ کیتا، نہ کسی نے قرآن کھولیا، بس سیلفیاں بنا رہے ہیں، انٹرٹینمنٹ دا ذریعہ بنا لیا سلاب نو. اللہ کو ڈر جو، معافی مانگ لو، توبہ کر لو، اللہ دے سامنے ہاتھ بن کے ترلا مارو. رحم کار مالکا موڑ دے سلابانو، اسی تیرے بندیاں روک لے عذابانو. رحم کار مالکا موڑ دے سلابانو، اسی تیرے بندیاں روک لے عذابانو. چھوٹے چھوٹے بچے آندا رونا ویکھ مالکا، تیرے باجوں دسی ساڈا
کون خالقا تیرے باجو کون روکے وقت دے سلابان تیرے باجو کون روکے وقت دے سلابان رحم کر مالکا روک لے سلابان اللہ تعالیٰ سانو نبی پاک دی آمد دے مقصد نو سمجھن دی توفیق عطا فرمائے مختصر جہا جڑا پیغام دیتا ہے اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرن دی توفیق